بسم اللہ الرحمن الرحیم وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم حضور کا جمال خوب ہے، حسن بے مثال خوب ہے، حضور کا جمال خوب ہے، حسن بے مثال خوب ہے۔ سارے انبیاء نے یہ کہا، سارے انبیاء نے یہ کہا، آمینہ کا لال خوب ہے، حسن بے مثال خوب ہے۔ آپ پر درود بھیجتا، آپ پر درود بھیجتا، رب ذوالجلال خوب ہے، حسن بے مثال خوب ہے۔ توڑ کر جو جوڑ دے کمر، توڑ کر جو جوڑ دے کمر، معجزہ کمال خوب ہے، حسن بے مثال خوب ہے۔ حضور کا جمال خوب ہے، حسن بے مثال خوب ہے۔ سارے اصحاب ہی نرالے ہیں، سارے اصحاب ہی نرالے ہیں، حضرت بلال خوب ہے، حضور کا جمال خوب ہے۔ جنتی ہے اصحاب آپ کے، جنتی ہے اصحاب آپ کے، آپ کی تو آل خوب ہے، آپ کی تو آل خوب ہے، حسن بے مثال خوب ہے، حضور کا جمال خوب ہے، حسن بے مثال خوب ہے۔ مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں، دوستوں، بزرگوں، پردے اندر بیٹھ کے سننے والی میری معززات، مکرمات، اسلامی روحانی ماؤں اور بہنوں، اللہ تعالیٰ دا احسان عظیم ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا۔ احباب ذی وقار وعدے با مطابق آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر
رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم بحیثیت سراج منیر دے حوالے نال چند معروضات تواڈے سامنے عرض کراں گا، جتھے اللہ تعالیٰ نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نو شاہد آکھیا، مبشر کہہ کے مخاطب کیتا، نذیر کیا، داعی الاللہ آکھیا، اتھے اللہ رب العالمین نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نو سراج منیر آکھیا۔ سراج سورج نو کیا جانا۔ قرآن پاک اندر ایک دوسرے مقام تے اللہ تعالی نے فرمایا وَسِرَاجًا وَحَاجًا۔ اللہ تعالیٰ نے ایتھے آسمانی سورج دا ذکر کیتا ہے، مگر اس آیت مبارکہ اندر اللہ تعالیٰ نے جتھے سراج منیر آکھیا ایتھے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا ذکر کیتا ہے۔ ایک مقام تے اللہ تعالیٰ نے قرآن پاک اندر فرمایا وَقَمَرًا مُنِيرًا، ایتھے اللہ تعالیٰ نے چاند دا ذکر کیتا ہے۔ چاند اور سورج اللہ تعالیٰ دیاں نشانیاں وچوں نشانیاں۔ سورج اتنا بڑا ہے کہ تواڈی دنیا جیسیاں لکھاں دنیا ہون تے سورج اندر سمو جان۔ اللہ تعالیٰ نے اتنا بڑا بنایا۔ اللہ رب العالمین نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نو قمر نہیں آکھیا، قمر منیرہ نہیں آکھیا، سراج منیر آکھیا۔ او دی ایک وجہ یہ بھی کہ چاند دی روشنی اپنی نہیں ہے، سورج دی روشنی اپنی ہے، یعنی چاند سورج کو روشنی حاصل کردا ہے، مگر سورج ڈائریکٹ اللہ کو روشنی حاصل کردا ہے۔ اللہ نے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو سورج نال تشبیہ دیتی ہے، چاند نال نہیں۔ میں سمجھنا ہے اس بات اندر بڑا بڑا ایک پیغام ہے، چونکہ چاند سورج کو روشنی حاصل کرتا ہے، سورج اللہ کو روشنی حاصل کرتا ہے۔ اللہ نے حضور نو چاند نہیں آکھیا، سورج آکھیا ہے، چمکدا ہویا آفتاب روشن چراغ آکھیا ہے، چونکہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بھی دنیا دے کسے فرد کو تعلیم حاصل نہیں کی تھی، ڈائریکٹ اللہ کو علم حاصل کیتا ہے۔ سورج بھی ڈائریکٹ اللہ کو روشنی لیندا ہے۔ اس واسطے اللہ تعالی نے حضور نو سراج منیر آکھیا۔ سورج دیاں کئی خوبیاں نے، وہ انشاءاللہ میں تواڈے سامنے عرض کراں گا۔ سراج منیر دا معنی ہے چمکدا ہویا آفتاب یا پھر روشن چراغ۔ سورج نو بھی چراغ بولیا جاتا ہے۔ آقا علیہ السلام سراج منیر بن کے آنے۔ ایک اور جملے تے غور کرو، اللہ نے جتھے آسمانی سورج دا ذکر کیتا ہے اتھے سراجم وحاجہ بولے ہیں، تے نبی پاک دے نال سراج منیر دا لفظ بولے ہیں، جبکہ منیر دا لفظ اللہ تعالیٰ نے قمر نال بولے۔ میں نو ایتھوں ایک گل سمجھ آندی، اللہ تعالیٰ نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نو سورج والیاں خوبیاں عطا کیتیاں نے اور چاند والا مزاج عطا کیتا ہے۔ سورج ایک ایسی چیز ہے جیڑی چیز سورج دے قریب جاندی ہے وہ جل جاندی ہے، تے جیڑی چیز حضور دے قریب آندی ہے وہ روشن ہو جاندی ہے۔ مزاج دھیما مٹھا، چاند دی روشنی مٹھی ہوندی ہے، دھیمی ہوندی، تے سورج دی لائٹ تیز ہوندی ہے۔ حضور عمل دے اعتبار نال، نور دے اعتبار نال، نور ہدایت ہون دے اعتبار نال آپ دیاں کرنا پوری دنیا تے پھیل دیاں نے، آپ دی روشنی پوری کائنات نو روشن کر دیئے۔
مگر مزاج دے اعتبار نال حضور نرم مزاج مٹھی طبیعت سونے انداز والے آسمانی سورج اور اس زمینی سورج اندر فرق اس بات ہے کہ او سورج گرم ہے اے سورج نرم ہے او سورج قریب آن والے نو جلا دیندہ ہے تے اے سورج دے قریب آن والے نو اللہ چمکا دیندہ ہے آؤ ذرا توجہ فرماؤ غور کرو رسول اللہ صلی اللہ علیہ وسلم بحیثیت سراج منیر اللہ رب العالمین نے اعلان فرمایا خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردائے اللہ رب العالمین فرمان دینے یا ایوہ النبی انا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا اللہ رب العالمین نے میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا ان آیتان دے اندر اللہ تعالیٰ نے میرے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں مختلف صفتہ بیان کیتیاں نے جو میں ترتیب دے نال اللہ اکبر توڑے سامنے بیان کر چکے آماں اس آیت کریمہ اندر جڑی اللہ نے میرے نبی دی پنجویں صفت بیان کیتی ہے وَسِرَاجًا مُنِيرًا میرے پیغمبر نو اللہ تعالیٰ نے سراج منیر بنایا ہے یعنی چمکدا ہوا آفتاب روشن چراغ بنایا ہے میرے پیغمبر نو اللہ تعالیٰ نے اللہ اکبر چمکدا ہوا سورج آکھے قرآن پاک اندر حضرات محترم میرے پیغمبر علیہ السلام کیسے سراج منیر نے محدثین نے اس جملے دے کئی معنی کیتے نے اللہ اکبر کئی مفہوم بیان کیتے نے پہلا مفہوم ہے پہلا معنی ہے اللہ اکبر میرے پیغمبر حسن دے اعتبار نال سراج منیر نے چمک دے ہوئے آفتاب آپ دا چہرہ روشن اللہ اکبر سونا سنکھا میرے پیغمبر دا چہرہ اللہ اکبر بعض مفسرین نے لکھے آئے اس جملے تو مراد جمال مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پیغمبر دا رب نے جمال بیان کیتا ہے میرے نبی دا اللہ نے حسن بیان کیتا ہے اور جان دیو میرے پیغمبر نو اللہ نے کتنا حسین بنایا ہے غور کریا جے توجہ کریا جے زمین بھی اللہ نے بنائی سونی بنائی آسمان بھی اللہ نے بنایا سونا بنایا اللہ اکبر انسان بھی اللہ نے بنایا سونا بنایا لقد خلقنا الانسان فی احسن تقویم اللہ تعالیٰ نے ہر چیز نو پیارا بنایا ہے سونا بنایا ہے مگر اللہ رب العالمین نے ساریاں مخلوقان دے وچوں انسان نو سونا بنایا ہے اشرف بنایا ہے پھر انساناں دے وچوں اللہ تعالیٰ نے اللہ اکبر اولیاء نو سونا بنایا ہے اتقیاء نو سونا بنایا ہے صلحاء نو سونا بنایا ہے حضرات محترم پھر انہاں ساریاں دے وچوں اللہ تعالیٰ نے انبیاء نو سونا بنایا ہے تے سارے انبیاء دے وچوں اسم دی سرداری اللہ تعالیٰ نے میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نو عطا فرمائیے اللہ اکبر قرآن پاک نے نا حضرت یوسف علیہ السلام دا حسن بیان کیتا ہے تے ماں جی امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیا نے اللہ اکبر
ماں جی فرماندیاں نے مصر دیاں عورتاں دے سامنے جدوں جناب حضرات محترم فروٹ رکھے گئے چھریاں پکڑا دیتیاں گئیاں تے جناب یوسف علیہ السلام نو سامنے گزرن دی اجازت دیتی گئی حضرت یوسف علیہ السلام دا حسن ایڈا ہے کہ عورتاں کلو سمدی جالی نہیں جلی گئی عورتاں اللہ اکبر ویندیاں ویندیاں اپنیاں انگلیاں تے چھریاں چلا بیٹھیاں تے ماں جی امی عائشہ فرماندیاں نے نبی یوسف علیہ السلام بڑے سونے بڑے خوبصورت مگر کاش عورتاں میرے پیغمبر دا مکھ تک لیندیاں اپنیاں انگلیاں تے چھریاں نہ چلاندیاں اپنیاں گردناں تے چھریاں چلا جاندیاں ایڈا میرے نبی نو اللہ نے حسین بنایا ہے ایڈا میرے نبی نو اللہ نے پیارا بنایا ہے اللہ اکبر آپ دے حسن دی گل تنو سناواں مشہور زمانہ روایت میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم اینج مدینہ پاک تو باہر آ رہے نے تے جو جناب کچھ مسافر لوگاں نے پڑاو ڈالیا میرے نبی انہاں کول آئے نا تے اللہ تے نبی نو انہاں کول ایک اونٹ پسند آ گیا آقا علیہ السلام نے پوچھیا انہاں کہا جی اتنی قیمت دا ویچ دیاں گے میرے پیغمبر نے پکڑی اونٹ دی مہار تے اللہ تے نبی لے کے ٹر پے ٹردیاں درات محترم انہاں دیاں اکھاں تو اوجل ہو جا میرے پیغمبر کہ وہ لوگ جنہوں اللہ دے نبی ہو جلوئے نا کہ وہ لوگ کہنے لگے یار عجیب گالے لے بھئی دوسرے لوگ اس جوان نو ملامت کرن لگ پے تو اللہ دے نبی نو اونٹ تے دے دیتا اس جوان نو سودا تے تے کیتا ہی تے پیسے ان دے کڑھو لے ہی کوئی نہیں وہ دے بارے تحقیق کی کوئی نہیں کون سی کتھوں آیا سی کیڑا خاندان سی نام کی سی کوئی گل نہیں کیتی تے ایڈی قیمت نہ اونٹ دے چھڑے آئے ملامت کرن لگ پہ گلاں کرن لگ پہ تے اونا دے خیمے وچوں ایک عورت بولی کہن لگی نہ روڑا پاؤ نہ پریشان ہوو گل سن لو میرے قبیلے دے لوگو میرے قافلے دے لوگو اے جوان جڑا اونٹ لے کے مدینہ ول چلا گیا ہے اگر اے نوجوان اپنا وعدہ نبھان واپس نہ آیا تے پیسے اونٹ دے میرے کول لے لیا تو کیویں کہہ سکنی ہے بھئی تو جاننی ہے تیری کو رشتہ داری ہے کہن لگی نہیں رشتہ داری کوئی نہیں تے اللہ دی قسم اج تو پہلے ویکھیا بھی کدی نہیں مگر جدوں تسی سودا تے کیتا تے میں ویکھیا میریاں نظراں پئیاں اس جوان دے چہرے تے سورج وانگ چمکدا اس دا مکھڑا سونا اللہ دی قسم نوجوان تواڈے نال دھوکا کدی نہیں کرے گا او دا چہرہ ایڈا پیارا ہے او دا چہرہ ایڈا سونا ہے ایڈے سونے چہرے والا بندہ تواڈے نال غلط بیانی نہیں کرے گا حضرات محترم جمال مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پیغمبر نو اللہ تعالیٰ نے سراج منیر آکھیا ہے چمکدا ہویا آفتاب روشن چراغ آکھیا ہے اللہ اکبر اور دے آپ دے حسن دا تنو معجزہ سناواں دنیا تے تسی بڑے بڑے حسین و جمیل لوگ ویکھے نے بڑے حسن رکھن والے لوگ مگر فرق تانوں دساں دنیا دے حسین دا تے نبی پاک علیہ السلام دے حسن دا ایتھے لوگ کسے نو سونا ویکھنا اللہ اکبر کسے نے کسے دا حسن تکیا بے قرار ہو گیا بے چین ہو گیا اللہ اکبر پریشان ہو گیا او دے پیچھے تکے کھان لگ گیا اوے دنیا دی حسین لوگاں نو ویکھ کے بندے برباد ہو جاندے نے مگر میرے نبی نو ویکھ کے بندے آباد ہو جاندے میرے نبی نو ویکھ کے بندیاں نو قرار حاصل ہوندا ہے میں نہیں کہہ رہا حدیث پاک اندر آندا ہے سیدنا حضرت سبحان رضی اللہ تعالی عنہ بیان کر دینے اللہ اکبر میرے نبی کو آئے نا تے کہن لگے اللہ دے نبی جی صلی اللہ علیہ وآلہ وسلم سونیا محبوبہ میری کفیت بن گئی اینا تواڈے نال پیار ہو گیا اتنی تواڈے نال محبت ہو گئی ہے جدوں میں تانوں ویکھنا وا تے مینوں چین ملدا ہے مینوں قرار ملدا ہے تے جدوں میں گھر چلا جانا وا اپنے معاملات دے اندر الجھ جانا وا تے اللہ دے نبی میں بے قرار ہو جانا بے چین ہو جانا مینوں پریشانی بن جاندی تے جدوں میں بے قرار ہونا وا میں دوڑ لا دینا تواڈے وال تے جدوں آ کے تواڈا مکھڑا تک لینا وا میریاں بے قراریاں ختم ہو جاندیاں نے تانوں ویکھ لینا وا تے مینوں قرار حاصل ہو جاندا ہے تے اللہ دے نبی جی جدوں میں سوچنا وا نا اللہ تعالی دا قانون ہے
جیڑا آیا انہیں چلیاں جانا دنیا چھڑ کے اللہ دے نبی ایک دن موت میرے تے بھی آ جانی ہے تسی بھی دنیا چھڑ کے چلیاں جانا ہے تے جنت دے اندر اللہ تعالیٰ توانو تے مقام محمود عطا کرے گا تے میں ماڑا بندہ ماں گناہگار بندہ ماں اللہ اکبر پتہ نہیں اللہ تعالیٰ مینوں جنت دی کیڑی نکرے چ جگہ دے گا اللہ تعالیٰ مینوں کتے رہائش عطا کرے گا سونیا سوچنا وا اس جنت اندر اگر مینوں تہاڈا دیدار ہی نہ لبیا تے میں کی کراں گا سونیا جے تانوں تک ہی نہ سکیا تے مینوں قرار کیویں آئے گا وہاں نبی پاک دے صحابہ محبت بھی کمال دی کیتی میرے پیغمبر نال اللہ دے نبی جی اس جنت وچ جا کے بھی مینوں سکون حاصل نہیں ہونا جتھے مینوں تہاڈا دیدار نہ لبیا جتھے تہاڈی زیارت نہ لبی اللہ اکبر میرے پیغمبر دے صحابی نوں ایڈا پیار ہے میرے نبی دے نال اللہ اکبر اجے گل کیتی ہے اللہ تعالی نے آسمان تو قرآن نازل کر دیتا ہے فیصلہ بادیو تسی جنہیں آ کے بیٹھے ہو نا تہاڈے بھی دل وچ اس باب دی تڑپ ہے تے میرے بھی دل وچ اس باب دی خواہش ہے کہ اللہ دے نبی دیاں زیارتاں لبن سونے نبی دا دیدار لبے اے ویکھیا جی اللہ دے قرآن نے فارمولا بیان کیتا ہے میرے نبی دا دیدار کرنے واسطے اگر تسی خواہش رکھ دے ہو نا تے گل سن لو محبت دے نال اللہ رب العالمین فرماندے نے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِيقًا اللہ رب العالمین فرماتے نے سونیا اپنے صحابی سبحان نو بھی سونیا کہہ دیو کہ پوری امت دے لوگاں نو اعلان کر چھڈو نا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم فرمایا سونیا گل سنو نا انہاں نو کہہ دیو جیڑا بندہ اللہ تے اللہ دے رسول دا کہنا منے گا اللہ تے اللہ دے رسول دی تابعداری کرے گا اللہ انہوں اپنے انعام یافتہ لوگ ہیں شامل کرنگے اپنے پیاریاں محبوب بندے ہیں شامل کرنگے کہ اللہ دے انعام یافتہ بندے کون نے من النبیین اللہ دے نبی اللہ دے انعام یافتہ بندے والصدیقین صدیقین اللہ دے انعام یافتہ بندے والشہداء والصالحین شہداء اللہ دے انعام یافتہ بندے اللہ اکبر صالحین اللہ دے انعام یافتہ بندے فرمایا سونیا انہوں کہہ چھڑو نا جیڑا بندہ اللہ پہ اللہ دے رسول دا تابعدار بن جائے گا اللہ انہوں اپنے نبی دا ساتھ عطا کر دے گا نبی دا دیدار عطا کر دے گا اللہ اکبر حضرات محترم پتہ لگیا اگر نبی پاک دی زیارت کرنی آپ دا قرب حاصل کرنا ہے پھر نبی پاک دا کہنا مننا ہے اللہ دے رسول دی فرما برداری کرنی ہے حضرات محترم صحابی کی کہندہ ہے اللہ دے نبی جی جدوں نہیں ویکھدا بے قرار ہونا ماں جدوں تنو ویکھنا ماں منوں قرار لب جاندا ہے اللہ اکبر کتھے یاد ہے بابا جی علی محمد سمسام رحمت اللہ تعالی علیہ فرمایا کرتے سن میں صدقے سونا مکھڑا میں صدقے سونا مکھڑا جگ ویکھنے دا بھکھڑا ویکھاں تے کٹ جائے دکھڑا ہو جائے ہرا دل سکڑا ہو جائے ہرا دل سکڑا ہر جانے اکھیاں میریاں جو سپنیاں نے کہریاں ہر جانے اکھیاں میریاں جو سپنیاں نے کہریاں کوئی چہرے نو تلوار کہے تلوار دی کوئی تار کہے کوئی بدل دا لشکار کہے کوئی بجلی دا چمکار کہے میں چن کا خائن صاف نہیں میں چن کا خائن صاف نہیں چن دات چہرہی صاف نہیں چن دات چہرہی صاف نہیں اتھے چن نو پچھتا کونے سورج دی نیوی تونے اتھے چن
چن نو پچھدا کون سورج دی نیویں تون چن آپ بھکھا دید دا پج لا کے آوے عید دا ایتھے یوسفاں دی واہ نہیں کوئی اچھی لہندا سا نہیں کوئی جا پوچھ لے ابشی بلال نو جس ڈٹھئی آمنہ دے لال نو اللہ اکبر اللہ فرما دے وسراج منیرا فرمایا لوگو اسا اپنے پیغمبر نو سراج منیر بنایا ہے میرے پیغمبر دا چمکدا ہویا چہرہ روشن چراغ اللہ میرے نبی نو بڑا سونا بنایا ہے حسن و جمال عطا کیتا ہے توجہ کریا جے غور کریا جے مسلمان بھائیو ایک اور نبی پاک دے حسن دا معجزہ تواڈے سامنے رکھا اللہ اکبر دنیا دا دستور چلدا ہوندا ہے لوگ بندے دا حسن ویندے نے کسی عورت نو تکیا کسی مرد نو تکیا عورت مرد دے پیچھے لگی بندہ جناب عورت دے پیچھے لگیا او دے حسن دے اندر ایسا پاگل ہویا شرابی بن گیا زانی بن گیا جواری بن گیا جائیداداں لٹیاں گئیاں زمیناں وک گئیاں پہلیاں ختم ہو گئیاں حضرات محترم چہرے دے نور بھی اڑ گئے زمیناں جائیداداں بھی کھا دیاں گئیاں اے دنیا دے حسن تکن والیاں دا انجام ہے اوہ دنیا والیاں نو تک کے بندے برباد ہو گئے دنیا والیاں نو تک کے ایسے پیچھے لگے کہ ہلاک ہو گئے جہنم دا ایندھن بن گئے دنیا والیاں دا حسن تک کے لوگ جہنم وال سفر کر دینے میرے نبی دا حسن تک کے لوگ جنت دے وارث بن جاندے نے میں کوڑوں نہیں کہہ رہا حدیث ہے نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا آقا فرماتے نے لوگوں جس بندے نے ایمان دی حالت اندر ایک بار میرا دیدار کیتا ہے ایک بار میرا چہرہ تکیا اللہ اکبر اللہ تعالیٰ اس بندے تے جہنم دی آگ نو حرام کر دیتا ہے جن نے میرے نبی دا حسن تک لیا ایمان دی حالت اندر جن نے میرے نبی دے چہرہ پر انوار دی زیارت کر لی ایمان دی حالت اندر اللہ ان دیتے جہنم دی آگ نو حرام کر دین دینے ایتھے گل سمجھن والی ہے یار میرے پیغمبر دا فرمانے آقا فرمان دینے جن نے میرا حسن تک لیا ایمان دی حالت اندر اللہ نے ان دیتے جہنم دی آگ حرام کر دی تھی کون کہہ رہا ہے اس سراج منیر کہہ رہا ہے کہ جیڑا اس گل نو نہیں مندا انہیں میرے نبی نو سراج منیر منیا بالکل نہیں منیا انکار کیتا ہے اے اللہ دے نبی کہیں جنہ ایمان والے میں نے ایک بار تکیا انہاں تے جہنم دی آگ حرام ہو گئی اللہ دی جنت انہاں تے واجب ہو گئی تے کی خیال ہے جیڑا بندہ اٹھ کے نبی پاک دے صحابہ نو جہنمی کہے معاذ اللہ جیڑا حضور دے صحابہ تے تبرہ بولے اس بندے دے ایمان دی کی کیفیت ہوئے گی جنہیں ایک واری تکیا ہوں دیتے جہنم دی آگ حرام ہے تے جنہیں فجر بھی سونے دے پیچھے پڑی جنہیں ظہر بھی نبی پاک دے پیچھے پڑی جنہیں عصر تے مغرب تے عشاء نبی پاک دے پیچھے پڑی جنہ جنگاں چ نبی پاک دے نال حصہ لیا جڑے نبی پاک دے معاون بنے جڑے نبی پاک دی نصرت کر دے رہے جڑے نبی پاک کو جاناں قربان کر دے رہے انہاں دے بارے تیرا کی خیال ہے نہ نبی پاک دے صحابہ نال بغض نہ رکھیا کر عداوت نہ رکھ اے اج ویکھو نا اج غالباً 21 رجب اے کل 22 رجب کل لوکاں کونڈیاں دا ختم کنڈیاں دا او مولویاں کیا بھی ہوں جے سانو شاید دیندے کوئی نہیں انہاں نوں کنڈیاں تے لیاؤ ہاں جی کنڈیاں دا ختم ایک ہی ہے ایویں کہانی سنا دین گے حضرت امام جعفر صادق رحمہ اللہ دی ولادت دا دن حالانکہ انہاں دی ولادت دا دن ہے ہی نہیں انہاں دی ولادت رمضان المبارک اندر ہے انہاں دی وفات شوال دے مہینے اندر ایویں جھوٹ بول دے جی اصل کہانی پتہ کی ہے 22 رجب نو امیر المومنین خلیفۃ المسلمین فاتح شام خال المومنین حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دی وفات دا دن ہے تے رافضی اس دن نو سیلیبریٹ کر دے رافضی اس دن نو خوشی مناندے نے کہ حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ اس دن وفات پائی سی جنہاں نے یہودیاں دا ناطقہ بند کر چھڈیا سی یہودیاں نو نت پا چھڈی سی انہاں نو تکلیف ہے انہاں نو جناب اس بات دی خوشی ہوئی ہے کہ او بندہ دنیا تو چلا گیا اس دن جن نے دنیا دے کفر نو نت پا چھڈی آج بھی دنیا دا کفر پریشان ہے
اللہ اکبر نا میرے مسلمان بھائیو، آپ اہل ایمان آپ اہل سنت دے نوجوان بزرگاں میریو ماں بہنوں گل سنیا جے، اسی انہاں دی اس رسم میں شامل نہیں ہونا۔ پہلی گل تے وے کہ کونڈیاں والی جڑی رسم ہے، اے لفظ کونڈا جڑا ہے یہ عربی وچ ہے ہی کوئی او کوئی جڑا مسئلہ دین تے سارا عربی وچ ہے نا، تے پھر ایدی کوئی عربی بھی ہونی چاہیے، ایدی عربی کوئی نہیں۔ اللہ اکبر، کونڈیاں دا تعلق شریعت دے نال بالکل کوئی نہیں۔ اگلی گل سنو، ایک کونڈیاں دا جڑا رسم ادا کیتی جا رہی ہے، یہ صحابی رسول دے بغض وچ ادا کیتی جا رہی ہے، تے اسی اس بغض دا حصہ نہیں بننا۔ جنہاں صحابہ نال بغض رکھیا او ہلاک ہو گئے، جنہاں اہل بیت نال بغض رکھیا او برباد ہو گئے۔ لہذا صحابہ نال پیار کرنا ہے، حضور دے گھرانے نال محبت کرنی ہے۔ اللہ اکبر، حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ میرے پیغمبر دو صحابی ہے جدے بارے میرے پیغمبر نے دعاواں کیتیاں، اللہ امیر معاویہ نو ہدایت عطا کر، اللہ نو ہدایت یافتہ بنا، اللہ ان دے ذریعے لوکاں نو ہدایت عطا کر۔ کتے نبی پاک نے فرمایا اللہ سونیا کہنا آپ یا ربا امیر معاویہ نو کتاب دا علم بھی عطا کر، حساب دا علم بھی عطا کر، اور انو جہنم دے عذاب تو ہی محفوظ فرما لے۔ اے جدے واسطے میرے نبی دعاواں کر دے رہے، جنہوں میرے نبی جنت دی بشارت دے کے گئے۔ اللہ اکبر، تو دے بارے گلاں کرنا ہے، حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ دے نال بغض رکھنا ہے، نا سی اس رسم میں شامل نہیں ہونا۔ اے صحابہ دے بغض دے اندر کنڈیاں دا ختم دلایا جا رہا ہے۔ اللہ اکبر، لہذا اپنا صحابہ نال پیار کریے، صحابہ نال محبت کریے۔ توجہ کرے آجے، وَإِنَّا كَرْتُمْ شِكْوَا معاویہ دا، نہ کر توں شکوا معاویہ دا، او دا رتبہ خدا نے ودایا ہے۔ نہ کر توں شکوا معاویہ دا، او دا رتبہ خدا نے ودایا ہے۔ میرے پاک نبی دا صحابی رب کاتب قرآن بنایا ہے۔ نہ شکوا کر توں معاویہ دا، او دا رتبہ خدا نے ودایا ہے۔ جو لکھدار آئے وہی رب دی، اے شان وی قسمت نال لب دی، اے شان وی قسمت نال لب دی۔ انہوں دتیاں دعاواں آقا نے، انہوں دتیاں دعاواں آقا نے، سونا ہاتھی لقب عطایا ہے۔ نہ شکوا کر توں معاویہ دا، او دا رتبہ خدا نے ودایا ہے۔ ماں امت دی ہمشیر جدی بڑی سونی ہے تقدیر جدی، بڑی سونی ہے تقدیر جدی۔ او ابو سفیان دا بیٹا ہے، جنہیں آقا تو مال لٹایا ہے، جنہیں سونے دا مان ودایا ہے۔ نہ شکوا کر توں معاویہ دا، او دا رتبہ خدا نے ودایا ہے۔ جو کفر تے گردم حاوی آئے، اس شیر دا نام معاویہ آئے۔ جو کفر تے گردم حاوی آئے، اس شیر دا نام معاویہ آئے۔ ہے بنیا امیر شام سنا، ہے بنیا امیر شام سنا، جس کفر نو مار گرایا ہے۔ نہ شکوا کر توں معاویہ دا، او دا رتبہ خدا نے ودایا ہے۔ جو فاتح عرب و عجم دا ہے،
او پھل تے نبوی چمن دائے جو فاتح عرب و عجم دائے او پھل تے نبوی چمن دائے پانی وچ بھی جو لڑدا نالے کفر پانی وچ بھی جو لڑدا نالے کفر سبحانی اس دا ذکر سنایا ہے نہ شکوا کر تو معاویہ دا او دا رتبہ خدا نے ودایا ہے میرے پاک نبی دا صحابی رب کاتب قرآن بنایا ہے اللہ اکبر نبی پاک علیہ السلام دے اسم دی جلک آقا فرما دے جنہیں میں نو تک لے ایمان دی آلت اندر اللہ اندے تے جہنم دی آگ حرام کی تھی حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ دیاں کنیاں مثالہ پیش کرا ایک دن حضور کار آئے سیدہ ام حبیبہ رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک دی زوجہ محترمہ ام المومنین حضرت معاویہ رضی اللہ تعالیٰ دی ہمشیرہ سن حضرت امیر معاویہ دے واڑیں چکنگی کر رہی ہیں پہنا نو پراما نال پیار ہوندا ہے تے اللہ دے نبی آئے نا آقا فرماندے نے ام حبیبہ انج لگدا ہے اینو معاویہ نال بڑا پیار ہے بڑی محبت ہے سیدہ ام حبیبہ رضی اللہ تعالیٰ فرماندیاں نے اللہ دے نبی ایڑی پہنے جنوں ویر پیارا نہیں ساریاں پہنا نو پراما نال پیار ہوندا ہے مینوں معاویہ نال بڑا پیار ہے تے آقا فرماندے نے ام حبیبہ گل یاد رکھ تینوں کلی نو معاویہ نال پیار نہیں معاویہ نال میرا اللہ بھی پیار کردا ہے رسول اللہ بھی پیار کردا ہے اللہ اکبر میں قربان جاواں حضرات محترم اللہ تعالیٰ فرماندے نے وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا والے کریم فرماندے نے اساں اپنے پیغمبر نو اپنے حکم دے نال داعی الی اللہ یعنی اللہ ول بلان والا بنایا ہے اور اسی روشن چراغ بنایا ہے چمکدا ہویا آفتاب اپنے پیغمبر نو بنایا ہے توجہ کریو جی پہلی مثال میرے پیغمبر دے اسم دیے پہلی مثال آقا علیہ السلام دے جمال دیے اگر جمال دے گلاں کردا جاواں تے وقت بڑا درکار ہے اگے لے کے چلنا دوسری مثال نوٹ کرو نا سورج دیے خوبی ہے جدوں سورج چڑھ جاندا ہے نا اللہ اکبر جدوں سورج طلوع ہو جاندا ہے جدوں سورج اپنی آب و تاب اندر آندا ہے تے دنیا دے اندھیرے مک جاندے نے دنیا روشن ہو جاندی ہے اللہ اکبر ذات محترم او آسمان والا سورج جدوں چڑھ جائے تے دنیا دے اندھیرے مک جاندے نے زمین والا سورج جدوں چڑھیا دنیا دیاں جہالتاں مک گئیاں او سورج لوکاں نو دنیا دے اندھیرے مکان واسطے چڑھدا ہے اے سورج جناب دنیا دیاں جہالتاں مکان واسطے اللہ نے چڑھایا ہے اللہ اکبر اللہ رب العالمین فرماتے ہیں لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وان کانوا من قبل لفی ضلال مبین اللہ اکبر مولا کریم فرماندے تحقیق اسی اہل ایمان تے بڑا بڑا فضل کیتا ہے بڑا بڑا احسان کیتا ہے جو انہاں دے وچوں انہاں دے اندر اپنا رسول گلا دیتا ہے اللہ جی کا دلی گلایا فرمایا یتلو علیہم آیاتہ تاکہ انہاں قرآن دی آیات بینات پڑھ پڑھ کے سنان اللہ دیاں نشانیاں بیان کرن ویزکیہم تزکیہ کرن ویعلمہم الکتاب والحکمہ اسی معلم بنایا کتاب و حکمت عطا کیتی ہے وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ آپ دی آمد تو پہلا لوگ کھلی گمرائی دے اندر کھلی جہالت دے اندر سن میرے نبی آئے میرے پیغمبر نے آ کے جہالتاں مکائیاں معاشرے دیاں میرے نبی دی آمد ہوئی نا کہ اللہ دے نبی نے ویکھیا معاشرے اندر بڑیاں جہالتاں میرے نبی نے انہاں جہالتاں دا کلا تما کیتا ہے شرک والی جہالت مشرک
مشرکین مکہ اندر میرے پیغمبر نے اندے تے فوکس کیتا میں پچھلا جمعہ سارا تانوں نبی پاک علیہ السلام تے مشن تے بیان کر چکے ہاں وداعیاً اللہ اللہ ول بلایا اتنا دی نفی کیتی اس جہالت دا خاتمہ کیتا میرے نبی ویکھیا مشرکین مکہ جڑے نا اللہ اکبر ذات محترم انہاں دے اندر ظلم و ستم بڑا میں قتل و غارت بڑی میں انہاں دے اندر لڑائیاں فساد بڑا میں میرے پیغمبر نے انہاں نو پرا پرا بنا دیتا عرب دیوں موتی جڑے بکھرے پیسن پہاڑاں تے اللہ دے نبی نے چون چون کے ایک تسبیح دی مانند پرو چھڑیا آپس دے اندر او جڑے ایک دوجے دے خون دے پیاسے سن ایک دوجے تو جانا ورن لگ گئے کہون آیا نبی پاک علیہ السلام آئے میرے نبی جہالتاں دا انج خاتمہ کیتا جڑے نکی نکی گل تے بندہ مار دیندے سن اللہ اکبر حضرات محترم پراواں دے قاتلاں نو معاف کرن لگ پے نبی پاک دی آمد دے نال حضور دی محنت دے نال اللہ اکبر انہیں جہالت بڑی وڈی بے حیائی والی اللہ اکبر ماں پین بیٹی دا کوئی حیا نہیں اللہ دے نبی نے آ کے حیا دا درس دیتا اللہ دے نبی نے آ کے شرم و حیا دا پیغام دیتا تے لوگ حیادار بن گیا حیادار اللہ اکبر حیاداری دے حوالے نال انشاءاللہ میں اگلا جمعہ تہاڈے سامنے پڑھانا ہے نبی پاک علیہ السلام بحیثیت حیادار اللہ اکبر توجہ کریا جے غور کریا جے انہاں لوگاں اندر جہالت اپنیاں بیٹیاں نو زندہ مٹی وچ نپ دیا کردے سن تیاں دے من تے دل تنگ کر لیا کردے سن اللہ دا قرآن کہندا وَإِذَا بُشِّرَ أَحَدُهُمْ بِالْأُنْثَىٰ ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ يَتَوَارَىٰ مِنَ الْقَوْمِ مشرکین مکہ دی ایک کیفیت سی انہاں نو پتہ لگدا خوشخبری ملدی اللہ بیٹی دتی ہے انہاں دے چہریاں دا رنگ ہی بدل جاندا پریشان ہو جاندے تنگ ہو جاندے اندر وڑ جاندے تے کنڈے لا لیندے برابری گلاں کریا کردی تے اپنیاں بیٹیاں نو زندہ ہی مٹی چ نپ دیا کردے سونا رحیم و کریم پیغمبر آیا نا اللہ دے نبی نے آ کے لوکاں نو دسیا لوکو تیاں زحمت نہیں تیاں رب دی رحمت بن کے آندیاں نے میرے پیغمبر نے درس دیتا لوگو انہاں بیٹیاں نال نفرت نہ کرو بیٹیاں نال پیار کرنے والے بن جو بیٹیاں نال محبت کرنے والے بن جو بیٹیاں نال الفت رکھنے والے بن جو آقا فرماندے نے لوگو بیٹیاں تو دل تنگ نہ کریا کرو اے تے پیار کرنے والیاں تے وفاواں کرنے والیاں چیزاں نے حضور آئے تو سر آفرین چھپا گئی دنیا اللہ اکبر نبی پاک دے آن نال رونقاں آئیاں باہر آئیاں میرے پیغمبر دی آمد نال او لوگ جڑے جہالتاں دے گڑے وچ ڈگے پے سن اللہ تعالی نے انہاں نو ہدایت دا نور عطا کر دیتا اے او آسمان والا سورج اے زمین والا سورج اس سورج دیاں کرناں پے جاننا حضرات محترم تہاڈی گندم پک کے تیار ہوندی ہے تہاڈے فروٹ پک کے تیار ہوندے نے اس آسمان دے سورج دیاں کرناں نال فصلاں تیار ہوندیاں نے اس سورج دیاں کرناں نال نسلاں تیار ہوندیاں نے اہل ایمان دیاں نسلاں تیار ہوندیاں نے میرے پیغمبر دے آن دے نال اللہ تعالی نے رونقاں لے آندیاں حضور دی آمد دے نال اللہ اکبر جہالتاں دا خاتمہ ہویا او سورج روشن ہو کے دنیا نو دے اندھیرے مکاندا ہے اے سورج روشن ہویا جہالتاں مکان واسطے سراج منیر بن کے آئے فرمایا وداعیاً الی اللہ بِإِذْنِهِ وَسِرَاجًا منیرا مولا کریم فرماندے نے اسی اپنے پیغمبر نو سراج منیر بنایا ہے سورج دی حضرات محترم صفت اور روشنیاں پھیلاندا ہے یہ سورج دی صفت یہ جہالتاں مکاندا ہے اللہ اکبر کے لے کے چلا تیسری قسم نبی پاک علیہ السلام سراج منیر بن کے آئے مینوں ایمانداری نال تسی دسنا ہے او جڑا آسمان دا سورج جدوں چمکیا ہوے اپنی پوری آب و تاب اندر ہوے روشن ہویا ہوے اے ویکھو نا جویں حضرات محترم جناب ظہر دا وقت جمعہ پنجاب مسجد دے اندر موجود ہاں خطبہ جمعہ سن دے پے ہو باہر اللہ دی توفیق نال سورج چمک رہا ہے اے تہاڈی مسجد دے باہر گیٹ تے ایتھے جا کے ایمانداری نال دسیا جے کسے بلب دی ضرورت پینی ہے کسے لالٹن موم بتی دی کو پوے کی ضرورت
کوئی نہیں ضرورت. کیوں؟ سورج دی صفت جدوں چڑھ جاندا ہے اندھیرے ختم ہو جاندے نے. پھر سورج دے ہوندیاں دوجے سورج دی ضرورت, دوجی لائٹ دی ضرورت. ایتھے اپاں باہر نکلیے, کسے بندے نے اپنے موبائل دی لائٹ جلائی ہوئے موبائل دی, تے ہر بندہ انہوں روک کے کہندا بھائی یار کی بنے لائٹ تے موبائل دی بند کر لے. وہ کہندا کی مسئلہ ہے؟ آندا یار سورج چمکدا پیا ہے, اللہ نے ایڈا وڈا بلب لایا ہے, ہن ایتھے لوڑ ہی کوئی نہیں. سورج کتھے, موبائل دی لائٹ کتھے؟ وہ بندہ آندا یار میں بھول گیا واں. بندہ آندا بندے بھول جاندے نے. نہیں تاں بندہ کو کہن لگ پوے یار تینوں کی مسئلہ ہے, چڑھیا رہے سورج, مینوں دے نال کی ہے, میں اپنی بتی بالنی ہے, میں اپنا ہی دیوا بالنا ہے, میں اپنی موم بتی بالنی, میرے اندے بغیر گزارا ہی کوئی نہیں. تے آپاں ایمانداری نال دسو کی کہاں گے؟ اسی کہنا لو جی بندہ ہی چلا ہو گیا جے, کمنا ہو گیا. وہ ایڈا وڈا سورج چڑھیا ہویا تے آندا میں اپنا ہی دیوا بالنا ہے, اپنی بتی بالنی ہے. اسی آکھاں گے بندہ چلا ہو گیا, کمنا ہو گیا, اینوں پتہ ہی نہیں سورج دی موجودگی اندر دی لوڑ ہی کوئی نہیں. تے ایمانداری نال دسنا اوے میرے پیغمبر تے نازل ہون والا رب دا قرآن موجود ہووے, میرے نبی پاک علیہ السلام دا بیان فرمان موجود ہووے, کسے دے فتوے دی لوڑ رہندی ہے؟ کسے دی گل دی پھر لوڑ رہ گئی ہے؟ اوے سورج موجود ہے سراج منیر والا, تے تو موم بتیاں چکی پھرنا ہے. سراج منیر اللہ نے کلا دیتا ہے, میرے نبی دی نبوت دیاں روشنیاں دنیا نو چمکا رہیاں نے, تے تو آنا نہیں میں اپنا ہی دیوا بالنا ہے. تے میں پھر تینوں کی کہاں؟ آپ ہی ویکھ لے بھی انہوں کی کہنا ہے جڑا لائٹ بالی کھلوتا ہے, کمڑا تے چلا تے پاگل کہنا ہے نا. تے تینوں بھی تے چاہیے ہے اللہ اکبر, پاگل نہ بن, کمڑا نہ بن, چلا نہ بن, حقیقت نو سمجھ. اوے جدوں میرے پیغمبر آ گئے ہن لوڑ کوئی نہیں رہے گی کسے دے فتوے دی, لوڑ کوئی نہیں رہے گی کسے دے قول دی, لوڑ کوئی نہیں رہے گی کسے دے بیان دی. ہاں ہاں ہر اللہ دے ولی دا ادب کر, ہر امام دا ادب کر, ہر خطیب دا حیا کر, کہنا من, مگر اوتھے تک جتھے رب دا قرآن جتھے تک کہے, جتھے تک اجازت دے وے, جتھے تک میرے نبی دا فرمان اجازت دے وے, ادب کریا کر, حیا کریا کر, قدر کریا کر. مگر جتھے کسے مولوی دی, کسے مفتی دی, کسے محدث مجدد دی بات اللہ دے قرآن دے خلاف آوے, نبی سلطان دے بیان دے خلاف آوے, اوتھے اس باپ نو چوک کے دیوار تے دے مار. مننا اللہ دے نبی دا فرمان ہے, مننا رب دا قرآن ہے. اور میں کوڑوں بھی نہیں کہہ رہا, رب دا قرآن کہندا ہے, فرمایا یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول واولی الامر منکم فإن تنازعتم فی شیء فردوہ الی اللہ والرسول. اللہ فرماتے ہیں اہل ایمان اللہ تے اللہ دے رسول دی اطاعت کریا کرو. واولی الامر منکم, اولی الامر دی اطاعت کرے. اولی الامر کون ہے؟ تہاڈا وقت دا حکمران. اے کاکڑ صاحب اولی الامر جے, اے تہاڈا وزیر اعظم ہے, گلاں کردے رہندے ہو بیٹھ کے, تہاڈا اولی الامر ہے بھائی. والدین اولاد واسطے اولی الامر نے, وقت دا حکمران رعایا واسطے اولی الامر ہے, خطیب اپنے سامعین واسطے اولی الامر ہے, امام اپنے مقتدیاں واسطے اولی الامر ہے, شوہر اپنی بیوی واسطے اولی الامر ہے. مگر اوتھے تک جتھے تک قرآن حدیث دے مطابق چلے. اے نقطہ جے اللہ فرماندے نے فَإِن تَنَازَعْتُمْ, اگر تہاڈا تنازع بن جائے کسے گل وچ. ہن تنازع اللہ تے اللہ دے رسول نال تے بننا ہی نہیں, جدا اللہ تے اللہ دے رسول نال بنیا ہو تے ماریا گیا. تنازع اولی الامر نال بنے, بیوی دا خاوند نال, اولاد دا باپ نال, رعایا دا حکمران نال, جناب مقتدی دا امام نال بن سکتا ہے؟ کفر نہیں, لڑن دی لوڑ نہیں. اللہ فرماندے نے فردوہ الی اللہ والرسول, تنازع بنے تے پھر آ جاؤ اللہ تے اللہ دے رسول وال, یعنی قرآن وال آ جاؤ, نبی پاک دی حدیث وال آ جاؤ. جیڑا فیصلہ قرآن کرے, جیڑا فیصلہ سونے نبی دا فرمان کرے, پھر انہوں مننا ہے,
مفتی دا قول نہیں مننا اے جی حقیقت میرے پیغمبر سراج منیر بن کے آئے نے اللہ اکبر جی میں سورج دی موجودگی اندر کسی دوسرے سورج دی ضرورت نہیں کسی دوسری لائٹ دی ضرورت نہیں انج نبی پاک دے فرمودات دی موجودگی اندر کسی دے فتوے دی ضرورت نہیں اللہ اکبر حضرات محترم توجہ کرے آجے غور کرے آجے مسلمان بھائیو اے مسلک اہل حدیث اے دعوت اہل حدیث اہل حدیث کے دو اصول اطیع اللہ و اطیع الرسول اسیو پیغام دینے لوگو اللہ اکبر دنیا آخرت دی کامیابی واسطے رب دا قرآن کافی ہے سونے نبی دا فرمان کافی ہے صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین دی اندر بھی بعض مسائل تے اختلافات بن جایا کرتے سن مگر انہاں دا بھی یہ طریقہ سی وہ بھی فوراً اللہ دے قرآن ور رجوع کر دے حدیث مصطفیٰ ور رجوع کر دے پھر جیڑا حکم اتھوں لبدا او دیتے عمل کریا کر دے تو انہوں گال سناواں بیر المومنین حضرت عمر رضی اللہ تعالیٰ دی عمر کونے آقا فرماتے نے اللہ نے عمر دی زبان تے حق نو جاری کر دیتا ہے عمر کونے زمین تے مشورے دیندہ ہے اللہ سمان تو قرآن نازل کردہ ہے مگر گال سنے آجے آپ دے دور حکومت اندر آپ دے کول ایک فیصلہ آ گیا ایک جناب مجنونہ عورت پاگل عورت جڑی ہے انہیں زنا کر لیا بدکاری کر لی تے ہوندہ مقدمہ آپ دی عدالت اندر آیا یہ پاگل عورت زنا کی تعاملہ ہوگی کی کریے تے حضرت عمر رضی اللہ تعالیٰ فرما دینو لہ جاؤ زمین اندر گاڑ کے رجم کر دیو انہوں مار چھڑو جو اسلام دا قانون زانی دے بارے حکم دے دیتا تے حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ فرما دینے امیر المومنین جی کی کر دیو تو انہوں پتہ نہیں اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دا فرمانے علی شان 3 بندیاں تو اللہ نے قلم انجی اٹھا لے آئے 3 لوگاں تو اللہ نے قلم ہی اٹھا لیا کڑے کڑے ایک جڑا پاگل ہو جائے انہوں ہوش ہی نہیں جنی دیر تک صحت یاب نہ ہوئے دا کوئی گناہ نہیں لکھیا جائے دوسرا نابالغ بچہ جنی دیر تک بالغ نہیں ہوندا اے دا بھی کوئی گناہ جڑا ہے وہ یہ دیتے اثر انداز نہیں تیسرا ستا ہویا بندہ نیند انہوں پتہ ہی نہیں دنیا دا وہ ستا ہویا خواب دے اندر کوئی اندے کوئی گناہ ہو گیا انہوں دا کوئی گناہ نہیں درج ہوئے گا ستا ہویا سی پتہ ہی نہیں لگا نماز لنگ گئی انہوں دا گناہ نہیں ہوئے گا جدو اٹھے گا وہ فرض ہو جائے گی وہ پڑے گا اے 3 بندیاں تو اللہ نے قلم اٹھا لیا کہ حضرت عمر رضی اللہ خطا نے جدوں گال سنی قربان جامعے نہیں آکھیا لو جی میں امیر المومنین ایڈا میرا مقام مرتبہ نبی پاک دا صدر اوہ مینوں کہیں دے ہو مینوں میرا فتوہ نہیں ویکھ دے نہیں حضرت عمر فرما دے نے حضرت علی رضی اللہ خطا نے تسی سچ فرمایا یہ حدیث میرے علم اچ نہیں سی لہذا عورت نو واپس لے آؤ آزاد کر دیو چھڑ دیو جو فیصلہ اللہ دے نبی دا ہے وہ موقف مردہ ہے اینو کہندے جے مومن اینو کہندے جے تابدار اللہ اکبر صحابہ سمجھ دینے جدوں سراج منیر دا حکم موجود ہے پھر سانو کسی اور دے مشورے دی کسی اور دی گال دی ضرورت ہی کوئی نہیں اللہ اکبر حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ اپنے دور خلافت اندر چند زندگی کے لوگ انہوں نے جناب دین نو بگاڑن دی کوشش کی تھی حضرات محترم بڑی تکلیف پہنچائی اسلام نو تے حضرت علی رضی اللہ تعالیٰ نے انہوں نے زندہ جلا چھڑے آگ دے اندر تے حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ پتہ لگیا تے آپ فرمان دینے اگر میں کوڑ ہوں دا انہوں نے ویسے قتل کردہ زندیق دی سزا قتل ہے ہاں جی اسلام صحابہ نے دی سزا قتل زندیق کو بندہ ہوں دا ہے جیڑا اللہ دے قرآن دیا ہے تانو دا مانی مان چایا کرے مرضی دے مطابق بڑھا لوے تے قرآن دے احکام آپ دا انکار کرے اللہ اکبر و زندی فرمایا انہوں یعنی یہ مرتاد ہو گیا نا اللہ دے قرآن دا انکار کر دیتا انہوں ایمان لے آن تو بعد مرتاد دی سزا قتل ہے اللہ اکبر ذات محترم حضرت علی نے جلا دیتا کہ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ فرمان دینے اگر میں ہوندہ انہوں قتل کردہ سار قلم کردہ انہوں میں جلا دانا کیونکہ نبی پاک دا فرمانے آگ دے اندر جلانا صرف اللہ دا حق ہے اللہ دے علاوہ کوئی کسی نو حق نہیں کہ کسی نو حق اندر جلا دے حضرت علی رضی اللہ تنو پتہ لگے آپ تے بڑے پریشان ہوئے تے کہن لگے اللہ منو معاف کرے سچ کیا ابن عباس نے جو اللہ دے نبی دا فرمانے
اوہی حق ہے اے میرے سن نبی پاک دی بات نو ترجیح دیں دے سن اللہ اکبر و سراج منیرہ سراج منیر بن کے آئے جدوں سراج منیر موجود ہوئے پھر دنیا دیاں لیٹاں دی لوڑ کوئی لوڑ نہیں نہ چیزاں دی لہذا مسلمان بھائیو توجہ کرے آجے غور کرے آجے تیسرے نمبر تے اگے لے کر کے چلنا چوتھی گل بھی میں تواڈے سامنے عرض کرنا چاہنا میرے مسلمان بھائیو میں جڑی بات دا پیغام دینا ہے اونوں بڑی توجہ دے نال بڑے غور دے نال تسی سماعت کرے آجے نبی پاک علیہ الصلوۃ والسلام نو اللہ نے سراج منیر بنایا ہے چمکدا ہویا آفتاب بنایا ہے روشن چراغ میرے پیغمبر نو اللہ رب العالمین نے بنایا ہے توجہ کرے آجے غور کرے آجے میں توڑے سینے ٹھارنا چاہنا اللہ نے اپنا سونا محبوب انج سجایا نشرہ دا پاک سینہ چہرہ زہا بنایا نشرہ دا پاک سینہ چہرہ زہا بنایا مازاغ اکیاں کاجل واللیل دی سیاہی جگ تو کفر مٹاویں آیا ہے رب دماغی جگ تو کفر مٹاویں آیا ہے رب دماغی او دے چہرے دی جھلک تو کئیاں نے فیض پایا نشرہ دا پاک سینہ چہرہ زہا بنایا ورفعنا لک ذکرک رب نے عطایا شانی رب دا بیان سنا دی محبوب دی زبانے رب دا بیان سنا دی محبوب دی زبانے او دے کہن تے کمر نو رب توڑ کے وخایا نشرہ دا پاک سینہ چہرہ زہا بنایا نشرہ دا پاک سینہ چہرہ زہا بنایا جتوں آقا لگنے جام دے خوشبوواں دے ہلیاں دے تک لین دے جیڑے چہرہ قدماں چ بین جان دے تک لین دے جیڑے چہرہ قدماں چ بین جان دے تائیوں صحابہ اپنا گھر بار ہے لٹایا نشرہ دا پاک سینہ چہرہ زہا بنایا اللہ نے اپنا سونا محبوب انج سجایا نشرہ دا پاک سینہ چہرہ زہا بنایا صورت ہے جس دی سونی سیرت بھی با کمانے جس دی مثال کوئی نہیں محبوب دا جمالے جس دی مثال کوئی نہیں محبوب دا جمالے جس جد خلق دا ہے چرچا جس دے خلق دا چرچا قرآن وچ ہے آیا نشرہ دا پاک سینہ چہرہ زہا بنایا اللہ فرما دے وداعیاً الاللہ بِإذنِهِ وَسِرَاجًا مُنِیرًا میرے پیغمبر سراج منیر بن کے آئے روشن چراغ چمک دے ہوئے آفتاب سونے بھی ساریاں تو بے مثال نے آئے بھی لوکاں دیاں جہالتاں مکان واسطے نے تزکیہ کرن واسطے نے پھر اگلی گل سن لو میرے پیغمبر دی ہر بات حرف آخر ہے حضور دی بات آلائے حضور دی ذات آلائے جی میں جناب حضرات محترم ذات اللہ اونج بات اللہ آپ دی بات ادب کرنا ہے چونکہ چنانچہ اگر مگر
فکر نہیں کرنا اللہ اکبر سورج چڑھیا ہوئے اور کسے دی لوڑ نہیں پیندی لائٹ دی نبی پاک علیہ السلام دی آمد دے بعد اور کسے دی لوڑ کوئی نہیں رہ گئی دین اللہ نے مکمل کر دیتا ہے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا اللہ نے اس نعمت نو مکمل کیتا ہے میرے پیغمبر تے جنہوں اللہ نے دین اسلام بنایا ہے توجہ کرے آجے آخری سب تڑے سامنے رکھا حضرات محترم سورج دیئے بھی صفتے سورج ایک ہی ہے سورج قیامت تک واسطے ایک ہی ہے یہ نہیں بھی روزانہ اگلے دن اور ہوندہ ہے اس تو اگلے دن اور ہوندہ ہے جڑا اللہ نے بنایا شروع تو لے کے جو اللہ نے سورج بنایا قیامت تک کئی سورج قیامت آئے گی السماء انشقت وَأَذِنَتْ لِرَبِّهَا وَحُقَّتْ کتی اللہ فرماندے نے اِذَا السَّمَاء انفطرت وَإِذَا الْقَوَاقِبُ انتصرت وَإِذَا الْبِحَارُ فُجِّرَتْ اِذَا الشَّمْسُ قُوِّرَتْ اللہ تعالیٰ قیامت آلے دن چاند اور سورج نو بے نور کر دیں گے ٹکڑے ٹکڑے ہو جان گے یہ اللہ دیا نشانیاں نے مگر قیامت تک سورج ہے سورج ہے سورج تو بعد دوسرے سورج دی لوڑ اللہ اکبر کی سمجھ آئی چوتھا حصہ ہدایت بنے گا سراج منیر دا سورج آ گیا کوئی سورج قیامت تک جیویں قیامت تک سورج کوئے اویں قیامت تک نبی پاک علیہ السلام نبی کو نے ہن قیامت تک حضرات محترم آپ دی آمد دے بعد کوئی نبی آنا بالکل نہیں آنا اللہ اکبر سورج مشرق دی بجائے مغرب والوں طلوع ہو سکتا ہے پر میرے نبی دے بعد کوئی نبی نہیں آ سکتا اللہ اکبر اللہ نے قرآن پاک اندر اور ختم نبوت والا مسئلہ انجدہ مسئلہ ہے کہ پوری امت دے اہل امام دے دیتے اجمائے اور سب تو پہلے امت جڑے مسئلے تے کٹھی ہوئی وہ ختم نبوت دا مسئلہ ہے کہ میرے نبی تو بعد کوئی نبی نہیں آئے گا اور آپ دی ختم نبوت دا چرچا اللہ تعالیٰ نے دنیا بنان تو پہلے عالم ارواح دے اندر بھی کیتا سی دنیا دے اندر بھی کیتا میدان معاشر اندر بھی تاج میرے نبی دے سر تے گل عالم ارواح دی سناوا اللہ فرما دینے وَإِذَا أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مولا کریم فرما دینے توجہ کرے آجے فرمایا عالم ارواح اندر اسی نبیان دیاں روحاں نو مخاطب کیتا اے انبیاء دی جماعت تانوں نبوت دینی ہے رسالت دینی ہے تانوں جناب دنیا تے عزت تے شان دینا ہے مگر گل سنو ثم جاءکم رسول جدوں میرا آخری نبی آ جائے آخری پیغمبر آ جائے پھر تسی انہیں اللہ دے نبی دی حضرات محترم پیروی کرنی ہے اپنی نبوت اپنی رسالت چھڑ کے میرے نبی دے پیچھے چلنا ہے پتہ لگیا اللہ تعالی نے ادوں بھی میرے نبی نو خاتم الانبیاء بنایا سی اللہ اکبر عالم ارواح اندر بھی میرے نبی دے سر تے اللہ نے ختم نبوت دا تاج رکھ دیتا حضرات محترم حضور فرماندے نے لا نبی بعدی میرے بعد کوئی نبی نہیں انا خاتم النبیین میں اللہ دا آخری نبی ہاں کتے فرمایا میری امت دے لوگو تواڈے بعد اور امت کوئی نہیں میرے بعد اور نبی کوئی نہیں اللہ اکبر آقا فرماندے نے میری امت دے لوگو قیامت تو پہلا پہلا میرے بعد 30 دے قریب قذاب آنگے دجال آنگے بے ایمان آنگے جڑے اپنے آپ نو نبی رسول کہنگے مگر انہوں نے پیچھے نہ لگے آجے جھوٹے ہونگے قذاب ہونگے دجال ہونگے دنیا تے بڑے بڑے لہین آئے نے جنہ نبوت دا دعویٰ کیتا ہے سارے ہی ذلیل ہو کے مرے خوار ہو کے مر گئے اللہ اکبر مگر میرے نبی آخری نبی نے جویں سورج پوری دنیا واسطے ہی کوئی کافی ہے تے میرے نبی واسطے بھی اللہ فرماندے نے فرمایا وما ارسلناک الا کافۃ للناس بشیرا و نذیرا فرمایا سونیا اساں تانوں ایسی رسالت عطا کیتی ہے جڑی قیامت واسطے کافی ہو گئی ہے جڑی دنیا واسطے کافی کر دیتی ہے ایسی عالمگیر رسالت عطا فرمائی میرے پیغمبر نو نبی پاک
خاتم النبیین بن کے آئے. اللہ فرماندے نے ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ و خاتم النبیین. فرمایا سونیا اسی تانوں اللہ اکبر ختم نبوت دا تاج پوا چھڑیا ہے, خاتم النبیین بنایا ہے. او جڑا وعدہ میں روایت اللہ نے لیا اے اج تسی سن رہے ہو اج کل خطبہ دے کولوں نبی پاک دی معراج دا واقعہ. اللہ تعالی نے معراج والی راتی سارے نبیاں دا میرے نبی نو امام بنا کے دنیا نو پیغام دیتا. ختم نبوت دا تاج میرے پیغمبر دے سر تے وے. او وعدہ اللہ نے ایک اور انداز نال بھی پورا کرنا ہے. آقا فرماندے نے قیامت دے قریب حضرت عیسیٰ علیہ السلام دنیا تے آن گے, مگر میری امت دے لوگوں نبی بن کے نہیں آن گے, میری امتی بن کے آن گے. وہ جڑے فیصلے کرن گے رب دے قرآن دے مطابق, میرے فرمان دے مطابق. گل سمجھنا لیے یار, اللہ دا سچا نبی دنیا تے آئے گا تے نبی بن کے نہیں آئے گا. اللہ دا سچا نبی آئے گا تے اور کوئی نبی کیویں ہو سکدا ہے بھائی؟ رب دا سچا نبی آئے تے نبی پاک دا امتی بن کے آئے تے کوئی کانا اٹھ کے آکھے میں بھی نبی ہوں. میرے پیغمبر سراج منیر میں نبی دی صفت نبی زمانے وچوں ساریاں تو سونا ہوندا ہے. بابا جی عبدالقادر روپڑی رحمت اللہ تعالی مناظر آدمی سن, تقریر کرن گئے ختم نبوت کانفرنس دے تے نال مردے دی تصویر لے گئے نال. غلام احمد قادیانی بے ایمان دی تصویر لے گئے تے جا کہن لگے لوکو اللہ دا قانون ہے جڑا نبی ہوندا ہے او ساریاں تو سونا ہوندا ہے. تے مردے دی تصویر ویکھو کھپلا, اے ویکھو مردے دی تصویر, اے نبی ہے اے دے نالوں تے میں سونا, اے دے نال تے اللہ مینوں سونا بنایا. اے کتھوں نبی آ گیا؟ اللہ اکبر. حضرات محترم میرے پیغمبر خاتم النبیین نے دنیا تے بھی خاتم النبیین, عالم ارواح در بھی خاتم النبیین. دن قیامت دا آیا میدان معاشرے, صحیح بخاری مسلم دی روایت. لوگ پریشان ہو کے بابا جی آدم علیہ السلام کول گئے, بابا جی مہربانی کرو سفارش کرو, حساب شروع ہوئے. جواب لبیا حضرت نوح علیہ السلام کو جواب, حضرت ابراہیم حضرت موسیٰ کلیم اللہ کو جواب لبیا. جناب عیسیٰ علیہ السلام کو آگے جناب عیسیٰ جی تسی روح جناب اللہ اکبر روح اللہ جے تسی ساڑی سفارش کرو نا. حضرت عیسیٰ علیہ السلام کہنے کہ میں سفارش نہیں کر سکتا, پر ایک رستہ تو انہوں دسنا وا جتھے گل بن جائے گی. کی دس دیو؟ فرمایا جاؤ نا اللہ دے نبی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کل جاؤ. اور رب دے نبی نے اور رب دے آخری نبی نے, اللہ دے آخری نبی نے, اللہ اکبر. اور مسند احمد دے اندر صحیح روایت ہے حضرت عیسیٰ علیہ السلام لوگوں کو مثال دین گے, کہن گے ویکھو نا یار کسے چیز دے اندر کوئی چیزاں بند کر کے اتے انہاں دے مور لا دیتی جاوے تے مینوں دسو نا اس مور نو پٹیاں توڑیاں بغیر او وچ والیاں چیزاں تک رسائی حاصل ہو جائے گی؟ لوگ کہندے نہیں ہوئے گی. تے فرمایا پھر انبیاء دے اس جناب جماعت دی مور تے اللہ نے میرے پاک پیغمبر نو بنایا ہے. جے انہاں کول نہیں جاؤ گے تے گل کیویں بنے گی؟ یہ خاتم النبیین کول نہیں جاؤ گے کیویں مسئلہ لوے گا؟ جاؤ اللہ دے نبی کول. اللہ اکبر. پتہ لگیا سورج دے ہوندیاں دوسرے سورج دی لوڑ نہیں, میرے نبی دی نبوت دے ہوندیاں دوسرے نبی دی لوڑ نہیں. اللہ اکبر. خود میرے نبی نے بات یہ بتا دی, لا نبی آبادی لا نبی آبادی, گونجی وادی وادی آپ کی منادی, لا نبی آبادی لا نبی آبادی لا نبی آبادی لا نبی آبادی. ہر زمان سن لے یہ نوائے ہادی, لا نبی آبادی لا نبی آبادی لا نبی آبادی لا نبی آبادی. ان کے بعد ان کا مرتبہ کوئی بھی پائے گا نہ لوگو, پائے گا نہ لوگو. ذلیا بروزی
اب کوئی پیغمبر آئے گا نہ لوگو، آئے گا نہ لوگو، آپ نے یہ کہہ کر مہر ہی لگا دی، لا نبی بعدی، لا نبی بعدی۔ پورے جمعے دا خلاصہ، پوری گفتگو دا نچوڑے سے جملے اندر ہے۔ اللہ اکبر۔ تھے اصول جتنے آپ کے سخن میں نظم ہو گئے ہیں، نظم ہو گئے ہیں، دین کے سارے رستے آپ تک پہنچ کر ختم ہو گئے ہیں، ختم ہو گئے ہیں۔ بات حرف آخر ذات انفرادی، لا نبی بعدی، لا نبی بعدی۔ گونجی وادی وادی آپ کی منادی، لا نبی بعدی، لا نبی بعدی۔ ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین۔ حضور سراج منیر نے، سراج منیر ساریاں تو سونا جہالتاں دا خاتمہ کرنا آیا۔ آپ دی بات بھی آلہ، آپ دی ذات بھی آلہ۔ اللہ کو دعا ہے جو سنیا سنایا اللہ سنو عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔